بسم اللہ الرحمن الرحیم۔ دو چار استاد جی سبق دے طور تے شعر۔ ماشاءاللہ۔ کہ جے عزتاں میرا رب دیوے، کوئی بشر گھٹا نہیں سکدا۔ ہووے ذلت جیندیاں لیکھاں وچ، کوئی شان ودھا نہیں سکدا۔ اے جھٹ اپنا بال قضا کولوں لقمان بچا نہیں سکدا۔ جیہڑا جگ نوں چھوڑ کے ٹر جاوے، اسرار او آ نہیں سکدا۔ تے عاطف خان کدی آہنا، میں تیرا ہاں تے تیں دا رہساں، کر وعدے یار توں مکر گیوں۔ اے تیرے نال نبھائیساں مردیاں تائیں، پکے کر اقرار توں مکر گیوں۔ اے دھکا مار کے بے پرواہیاں دا سٹ منہ دے بھار توں مکر گیوں۔ کسے پچھیا تیتھوں جھوکاں دا ہے کون اسرار؟ واہ، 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 واہ۔ لے بھائی، اے وی نال علاقے۔ بخت وراثت کہیں دی نہیں، جیہدا سجن غرور کرینا۔ دولت دی پھٹ توں بے دردا ودا سانوں دور کرینا۔ ساڈا نازک دل ای کچ وانگوں کیندے آکھے چور کرینا۔ آ مکے ساہ اسرار تاں چھوڑ ویساں، پہلے کیوں مجبور کرینا۔ گل نیڑے۔ ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ اے میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کان پیار نہ لدھا۔ میں جیندا ہاں یا مویا ہاں، اے چن نروار نہ لدھا۔ اسرار پھرولیا اے بت اپنا، وچوں خود اسرار نہ لدھا۔ آخری شعر۔ اسرار نہ بھل ونجا۔ ہاں، استاد محترم، کہ تینوں ویکھ کے میں ودا ساہ لینا، بیمار نوں بھل ونجیا ہے نہیں۔ اے نشہ دے کے ڈھیر محبتاں دا، حبدار نوں بھل ونجیا ہے نہیں۔ جیندا تیرے باجھ نہیں کوئی لگدا، اس یار نوں بھل ونجیا ہے نہیں۔ اے بختاں دی شاہی پرواز دے وچ اسرار نوں بھل ونجیا ہے نہیں۔ ہک سسی دے بارے باندھ کے۔ او تے تاں ضرور ہے۔ ہاں، میں بریت پیش کرتا ہوں۔ سال تے ہو گئے۔ روکی بہت رہا، شعر سنا۔ کہ میں خاصاں نال مخاطب ہاں، آؤن بھائی، کہ میں خاصاں نال مخاطب ہاں، میری عاماں نال تاں گل نہیں۔ اے سسی خان دے باجھوں سونہہ رب دی، گھر نکھڑ کے بیٹھی پل نہیں۔ تے بندے کئی اسرار الزام دھریندن، ویہدے اپنا پیچ تے تل نہیں۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل نہیں۔ تو کل تھائیں زمین دوز ہو گیا۔ کوئی نہیں۔ بہت شکریہ۔